جان جاندی ہے چلی جائے جو قرآن کریم نے سیدنا عیسیٰ علیہ السلام اور سیدہ مریم دا تذکرہ کیتا ہے اوہی اللہ دے قرآن دی تلاوت کرانگا جو ہی سیدنا جعفر بن ابی طالب رضی اللہ عنہ آگئے تے آگے کہن لگے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اللہ دے قرآن دی تلاوت شروع کی تھی اللہ دے قرآن دی آیات نو پڑھنا شروع کیتا ہے حدیث پاک دے اندر موجود ہے رب دی کتاب دے اندر اللہ دے قرآن دے اندر اتنا اثر موجود ہے اتنا اثر موجود ہے نجاشی بادشاہ جڑا غصے نال لال پیلا ہویا سی اللہ دے قرآن دی تلاوت سن کے اکھاں وچوں آنسو بہا رہا سی میں اج روایت پاک دے اندر پڑھیا ہے اتنا رویا قرآن سن کے اتنا رویا کہ او دی داڑھی تر ہو گئی آنسواں دے نال سارے درباری سارے وزیر تے مشیر اللہ دے قرآن دی آیات نو سن کے اللہ دے قرآن دی آیات دی تاثیر ویکھ کے پورے دربار دے اندر رون دی آوازاں آ گئیاں نے اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے اے رب دا قرآن ہے جگہ جگہ سنا دیو رب دا قرآن ہے جڑا دکھاں تو نجات دلاندا ہے اے رب دا قرآن ہے جڑا پریشانیاں تو نجات دیواندا ہے اے رب دا قرآن ہے جڑا کفر کافراں نو وی روا دیندا ہے محترم سامعین کرام نجاشی بادشاہ نے زمین تو تنکا اٹھا کے کہنے لگا اس تنکے جتنی بھی اس بندے نے کوئی غلط بات نہیں کی تھی جو انہیں آکھے ہے صحیح آکھے ہے حق آکھے ہے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے خطبات جمعۃ المبارک دا آج 10واں حصہ تساں احباب دے سامنے پیش کرن دی بلکہ 11واں حصہ تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے اللہ رب العالمین تو دعا ہے اللہ تعالی سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے محترم سامعین کرام پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت دین اور اس دے اگے کفار دیاں رکاوٹاں اور نبی علیہ السلام دے نال کفار دیاں سودے بازی دیاں کوششاں اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے خلاف کفار دیاں سازشاں اس حوالے دے نال چند معروضات پیش کرن دی سعادت حاصل ہوئی سی آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر مختصر جیا تفصیلاً انشاءاللہ اگے چل کے آئے گا مختصر جیا تمہیدی طور تے صحابہ کرام خصوصاً مکی صحابہ کرام دے ہوتے کفار دا ظلم و ستم اور اس تو بعد اللہ تعالیٰ دی طرفوں ہجرت دے اشارے اور ہجرت حبشہ اس حوالے نال چند گزارشات پیش کرن دا ارادہ ہے اللہ رب العالمین تو دعا ہے اللہ پاک سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہر پہلو تے عمل کرن دی توفیق عطا فرمائے نبی علیہ السلام تے بھی کفار نے بڑے ظلم کیتے اور غلام صحابہ کرام جڑے غلام دی حیثیت رکھ دے سن انہاں تے بھی بڑے ظلم کیتے جس طرح کہ آل یاسر دا خاندان مشہور خاندان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا یاسر رضی اللہ تعالی عنہ اور انہاں دی بیوی سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ اور انہاں دے بیٹے سیدنا عبداللہ بن یاسر رضی اللہ تعالی عنہ اور انہاں دے دوسرے بیٹے سیدنا عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ دا جدوں اسلام قبول کرن دا مشرکین مکہ نو پتہ چلیا انہاں ظالماں نے بڑے ظلم کیتے ابو جہل نے روایت صحیح ہے ابو جہل ظالم انسان نے سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ انہاں دی شرمگاہ والی جگہ تے ظالم نے تلوار
مار کے سیدہ سمیہ دے دو ٹکڑے کیتے جس سال دے اندر اے شہید ہو گئیاں اللہ پاک نو پیاری ہو گئیاں اور اسلام دے اندر عورتاں وچوں سب تو پہلی شہادت سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ دی ہے جنہاں نے اسلام دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا اسی طرح سیدنا عبداللہ بن یاسر رضی اللہ تعالی عنہ نو انہاں مشرک ظالماں نے قتل کر دیتا اسی طرح نبی پاک دے یار سیدنا یاسر رضی اللہ تعالی عنہ نو انہاں نے قتل کر دیتا اس تو علاوہ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ تے ظلم و ستم دیاں داستاناں کوئی چھپیاں نہیں نے میں آج ایک روایت پاک دے اندر پڑھ رہا سا روایت دے راوی سیدنا عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اے حالے مسلمان نہیں سن ہوئے کہندے نے ایک دن میں گزر رہا سا بلال نو ایسے تپتے انگاریاں دے اوتے انہاں ظالماں نے لٹایا ہویا سی اور بلال احد احد دیاں آوازاں لگا رہا سی اللہ کلا ہے اللہ اکیلا ہے سیدنا عمر بن عاص رضی اللہ تعالی عنہ کہندے نے میں انہاں انگاریاں دی شدت نو اس طرح بیان کراں گا کہ کوئی بوٹی گوشت دا ٹکڑا انہاں انگاریاں دے اوتے رکھ دیتا جاندا وہ انگارے بھن او انگارے اس بوٹی نو گوشت دے ٹکڑے نو بھن کے رکھ دیندے پکا کے رکھ دیندے بلال نو ایسے انگاریاں تے بھی لٹا دیتا گیا بلال نے اللہ پاک دی توحید دے نعرے نو نہیں چھوڑیا اسلام دے دامن نو نہیں چھوڑیا اسے وجہ تو اللہ رب العالمین نے پھر اپنا قرآن نازل فرمایا اللہ رب العالمین نے اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون اللہ رب العالمین نے اپنا قرآن نازل فرمایا بے شک وہ لوگ جنہاں لوگاں نے آکھیا اللہ ساڈا مالک و مشکل کشا ہے ساڈا رب ساڈا اللہ ہے جنہاں نے اس چیز دا اعلان کیتا رب دی توحید دا جھنڈا بلند کیتا اللہ پاک دی توحید دا اعلان کیتا ثم استقاموا پھر اس چیز دے اوتے ڈٹ گئے استقامت اختیار کر لئی اللہ فرماندا ہے تتنزل علیہم الملائکہ پھر میں انہاں دی طرف اپنے فرشتے بھیج رہا سا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون فرشتے آ کے کہندے ہوندے سن گھبرانا نہیں اللہ تخافو پریشان نہیں ہونا اے ظلم جڑے ہو رہے نے اے جڑیاں تکلیفاں برداشت کر رہے ہو اے جہنم دیاں تکلیفاں تو چھٹکارا مل رہے ہیں تے رب دیاں جنتاں دیاں والیاں نعمتاں تواڈے واسطے تیار ہو رہیاں نے اللہ پاک دی جنت دے محل تواڈے واسطے تیار ہو رہے نے اللہ پاک دی جنت دیاں نعمتاں تواڈے واسطے قربان ہو رہیاں نے حضرات دی وقار نبی علیہ السلام دے کو اور صحابی نے انہاں دا نام سیدنا خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ ہے روایت بخاری شریف دے اندر موجود ہے سیدنا خباب بن ارت رضی اللہ عنہ کہنے نے میں جدوں اسلام قبول کیتا میں جدوں مسلمان ہویا میں لوہاراں دا کم کردا ہوندا سا لوہاراں دی دکان سی میری میں تلواراں بنایا کردا سا میں خنجر بنایا کردا سا میں چھریاں تے داتریاں بنایا کردا سا آس بن وائل آیا میرے کول آ کے کہن لگا خباب ایک تلوار بنا دے میں اپنی دکان تے بڑی خوبصورت تلوار بنائی ہے بڑی تیز دھار والی تلوار بنائی ہے تلوار میں آس بن وائل نو دیتی ہے آس بن وائل نو جدوں میں تلوار دیتی ہے آس کہن لگا وے خباب
اجرت تاں دیاں گا پیسے تاں دیاں گا پہلے اسلام نو چھوڑ دے محمد رسول اللہ دا کلمہ چھوڑ دے سیدنا خباب بن عرط رضی اللہ عنہ آس بن وائل نو جواب دین لگے گردن تے تن تو جدا ہو سکتی ہے نبی پاک دا کلمہ نہیں چھوڑ سکتا سیدنا خباب بن عرط کہندے نے ظالم انسان نے مینوں تلوار ماری ہے تلوار مار کے زمین تے گرایا ہے اور ظالم انسان میری کنڈ دے اتوں انج تلوار دے نال گوشت چھلدا رہا ہے جویں بکری یا بھیڑ یا کسے جانور دے اتوں بندہ چھریاں تے ٹوکیاں دے نال گوشت چھلدا ہے اے گوشت چھلدا رہا ہے میں گوشت چھلوا کے نبی علیہ السلام دے کول آیا اللہ دے محبوب پیغمبر ویکھو ظالم اتنے ظلم کر دے نے اتنیاں تکلیفاں دے دے نے ہن تے اللہ پاک کولوں دعا کرو اللہ رب العالمین انہاں ظلماں تو نجات دے دے نبی علیہ السلام نے صبر دی تلقین فرمائی آپ نے فرمایا وے خباب او لوگ بھول گئے نے جنہاں لوگاں نو آریاں تے چیر دتا جاندا سی انہاں لوگاں نو یاد رکھو اللہ دی جنت والیاں نعمتاں انہاں لوگاں واسطے نے جڑے اسلام واسطے تکلیفاں برداشت کرن جڑے اسلام واسطے مشکلات برداشت کرن جڑے اسلام نو نہ چھوڑن تکلیفاں برداشت کر لین جڑے دین تے عمل کردے رہن لیکن دین سارے لوگاں دے تانے برداشت کر لین لیکن دین نو نہ چھوڑن رشتہ دار ناراض ہوندے نے ہو جان لیکن دین نو نہ چھوڑن اللہ دی جنت والیاں نعمتاں انہاں لوگاں واسطے انہاں لوگاں نو رب دیاں نعمتاں ملن گیاں انہاں لوگ اس کے علاوہ کئی ایک واقعات نے سیدنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ دے بارے آندا ہے عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ نے جدوں کلمہ پڑھیا نا اسلام قبول کیتا انہاں تے بڑے ظلم ہوئے سیدنا زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ دے بارے آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی دے اسلام دا جدوں پتہ چلیا نا سیدنا زبیر بن عوام دے چچا نے پکڑ لیا تے اکثر طور تے سریکی لوگاں دے گھراں وچ اے کھجور والیاں چٹائیاں جنوں سریکی وچ تڈی آدے اے کھجور والیاں چٹائیاں سیدنا زبیر بن عوام نو اس کھجور والی چٹائی دے اندر لپیٹ کے نا نک دے اندر ناساں دے اندر دھواں دیندا ہوندا سی اے دا چاچا سیدنا زبیر بن عوام دا کہ کلمہ چھوڑ دے ورنہ اے سزا ملدی رہنی نہیں ملدی رہی بڑیاں تکلیفاں دتیاں گئیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے میں آج ایک روایت پاک دے اندر پڑھیا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو انہاں ظالماں نے اتنی تکلیف دیتی کہ ابو بکر رضی اللہ تعالی عنہ نو ایک چادر دے اندر لپیٹ کے اٹھا کے گھر لے جاندا گیا کیوں اس وجہ تو کیونکہ جسم دے اوتوں ٹکڑے گردے سن گوشت دے چھوٹے چھوٹے چادر دے اندر لپیٹ کے لے گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اتنا ظلم کیتا اتنیاں تکلیفاں دیتیاں اتنیاں پریشانیاں دیتیاں حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو تکلیفاں برداشت نہیں آپ رو پے اللہ آگے رو پے پھر اللہ رب العالمین نے قرآن کریم نازل فرمایا سورہ زمر نازل فرما کے اللہ نے اپنے نبی نو تسلیاں دیتیاں اور جڑی سورہ کہف وہ 3 سوال میں پچھلے جمعے ذکر کیتا سی لے کے آئے سن کہ اصحاب کہف دا واقعہ بیان کرو دوسرا کہ تسی خضر اور موسیٰ علیہ السلام دا واقعہ بیان کرو اور تیسرا ذوالقرنین دے بارے دسو وہ کی سی اللہ رب العالمین نے انہاں دے جواب دے اندر سورہ کہف نازل فرمائی ہے جڑے جمعے والے دن سورہ کہف دی تلاوت کر دینے اور ترجمے نال بھی جنہ نے پڑھی ہے انہوں نے پتہ ہوئے گا سورہ کہف ان 3 واقعات تے مشتمل ہے اصحاب کہف دا تفصیلاً ذکر ہویا ہے سیدنا موسیٰ علیہ السلام اور خضر دا واقعہ ذکر ہویا ہے اور ذوالقرنین دا واقعہ ذکر ہویا ہے انہاں 3 واقعات دے اندر ہجرت دا اشارہ ہے ہجرت دا اشارہ ہے کس
طرح کہ جس وقت اصحاب کہف تے ظلم ہویا، تکلیفاں دیتیاں گئیاں، پریشانیاں دیتیاں گئیاں، پھر اصحاب کہف او جڑے 7 نوجوان سن انہاں کی کیتا؟ انہاں تو علیحدگی اختیار کر کے ایک پہاڑ دی اوٹ جا کے رہ پے۔ اللہ پاک نے اتنے سلا دیتا، اے ہجرت دا اشارہ ہے، یعنی جگہ تبدیل کیتی انہاں لوگاں نے۔ پھر ایتھے اے بھی واقعہ سی کہ تسی ہجرت کرو گے نا، اگر تانوں دین دا خطرہ ہے کہ تواڈے دین چھڑوا دین گے ظالم ظلم کر کے، تکلیفاں دے کے، پھر تسی دین تو اس جگہ تو دین دی خاطر ہجرت کرو۔ اللہ پاک نے جویں اصحاب کہف نو 309 سال جویں اللہ نے انہاں دی حفاظت کیتی، اللہ پاک تواڈی بھی حفاظت کرے گا جدوں تسی دین دی خاطر اپنے گھر دی قربانی دیو گے۔ او محلہ تبدیل کر لو جس محلے دے اندر تواڈیاں نمازاں نو خطرہ ہے، او محلہ تبدیل کرو جس محلے دے اندر تواڈی اولاد دا اسلام تو دور ہون دا خطرہ ہے، او محلہ تبدیل کر لو، او گھر تبدیل کر لو جس گھر وچ تواڈی اولاد دے اسلام تو دوری دا خطرہ ہے، اولاد دی اسلامی تربیت نہیں ہو رہی، اس محلے وچ نہیں رہنا چاہیے۔ جدوں بھی گھر لینا چاہیے، مسجد دے قریب لینا چاہیے، اے وے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور دوسرا واقعہ سیدنا خضر اور موسیٰ علیہ السلام، اے بھی اس واقعے اندر بھی ہجرت دا اشارہ سی۔ دوویں سیدنا خضر اور موسیٰ علیہ السلام علم دی تلاش دے اندر دوویں اللہ دے نبی جا رہے نے راستے میں۔ اور ذوالقرنین دا بھی واقعہ یہ ہوئی دیندہ ہے کہ تسی اگر ایمان تے مضبوط رہو گے، اسلام تے مضبوط رہو گے، یہ ہوئی سبق ملتا ہے، پھر اللہ رب العالمین دی رحمت تو مایوس نہ ہو۔ ایک وقت آئے گا اللہ پاک تانوں عزتاں دے تاج عطا فرمائے گا، ایک وقت آئے گا اللہ تانوں زمین دا حکمران بنائے گا۔ وقت نہیں کہ انہاں دی تفصیل عرض کراں، ان واقعات دے اندر جدوں اللہ پاک نے ہجرت دے اشارے فرمائے نا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام نو ہجرت دی اجازت دے دیتی۔ اللہ تعالیٰ کی ہجرت دا 5واں نبوت دا 5واں سال، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دا 5واں سال، رجب دا مہینہ، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام، نبی پاک دے یار 11 مرد تے 4 عورتاں نے تے 2-4 بچے شامل نے، 20 دے قریب تعداد ہے، کچھ سواریاں تے کچھ پیدل رات دا وقت ہجرت کر رہے نے حبشہ دی طرف، کیونکہ حبشہ دے اندر ایتھے خبراں پہنچنیاں سن، امن و امان والا شہر ہے، خبراں پہنچ چکیاں سن، اتھے دہشت گردی نہیں ہے، خبراں مل چکیاں سن، اتھوں دا جڑا حکمران ظالم نہیں ہے، اتھوں دا حکمران رحم دل ہے، کسے دے اتے ظلم نہیں ہون دیندا۔ اس وجہ تو نبی علیہ السلام دے 11 صحابہ کرام 4 صحابیات، اے اللہ دے پاک پیغمبر دے یار نبی پاک دے دیوانے تے پروانے اپنا گھر بار چھوڑ کے، اپنا علاقہ چھوڑ کے، دولت دی خاطر نہیں، تجارت دی خاطر نہیں، پیسے دی خاطر نہیں، مال دی خاطر نہیں، رشتہ داری دی خاطر نہیں، بلکہ اپنے دین نو بچان دی خاطر اپنے گھر چھوڑ رہے نے، اپنے رشتہ داراں نو چھوڑ رہے نے۔ رات دے وقت جدوں انہاں لوگاں نے ہجرت کیتی ہے، پھر اللہ پاک نے انہاں دا راستہ آسان کر دیتا۔ میں روایت پاک دے اندر پڑھیا ہے، اے جدے وال نہیں گئے بلکہ جنوب دی طرف اشارہ، جنوب دی طرف سفر شروع کیتا۔ رات دا وقت ہے، شعیبہ ایک جگہ بندرگاہ ہے، اس بندرگاہ تے جو ہی پہنچے نے، انہاں کول کرایہ پورا نہیں سی ہے، کرایہ پورا نہیں سی ہے، غریب لوگ سن، ہجرت کر کے جا رہے سن، ظلم کر دے سن ظالم، کرایہ پورا نہیں سی ہے۔ رب دے راستے دے اندر جڑا بندہ نکل پوے او دے واسطے آسانیاں کس طرح ہوندیاں نے، اے سیرت النبی دے اس پہلو تو تانوں بات سمجھ آئے گی۔ جو ہی اے شعیبہ نامی بندرگاہ تے پہنچے نے، انہاں دے کول کرایہ پورا نہیں سی ہے، اوتھے 2 کشتیاں تیار کھڑیاں سن حبشے دی طرف جان لئی، سامان نال لدیاں لدائیاں، کہن لگ پے ساڈے کول تے کرایہ نہیں، انہیں کہ ادھا دینار مینوں دے دیو تے تساں ساریاں نوں حبشے پہنچا دیاں۔ حالانکہ کئی دینار لگدے سن حبشے جان واسطے، ادھا دینار انہاں دتا، ادھا نصف دینار۔ روایت پاک دے اندر میں پڑھیا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام انہاں کشتیاں سوار ہو کے
حبشے پہنچ گئے جو ہی حبشے دے اندر پہنچے نے انہاں خوبصورت اتھے زندگی سہانی زندگی سکون والی عبادت والی زندگی گزارنی شروع کر دیتی ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے یار تے پچھو مکے والے لبن لگ پے وہ زبیر بن عوام نظر نہیں ہوتا وہ کدھر گیا عبداللہ بن مسعود بھی کئی دن ہو گئے نظر ہی نہیں ہوتا کدھر گیا تے عثمان رضی اللہ عنہ بھی نظر نہیں ہوندے مصعب بن عمیر بھی نظر نہیں ہوتا کدھر گئے نے سارے چہم گوئیاں ہوئیاں پھر بیبیاں ہوندیاں نا بیبیاں ادھروں ادھروں کرائیں چو پچھ گچ کی تھی انہاں آ کے وہ تو ہجرت کر گئے حبشہ اچھا حبشہ ہجرت کر گئے انہاں جد علی بندرگاہ تو پتہ کیتا بھی ادھر ہون گے ادھر گئے تے ادھروں پتہ چلے ادھر تے کوئی بھی نہیں آیا پھر ایک گئے شعیبہ نامی بندرگاہ تے اتھوں جا کے پتہ کیتا انہوں نے کہ آہو بیبیاں سن کچھ 4-5 تے نال مرد سن وہ ایویں ہی شعیبہ نامی بندرگاہ تو حبشے دی طرف گئے یہ حیران ہو گئے کہ یار مسلمان نظر نہیں ہوندے پہ پریشان ہو گئے ادھر اللہ تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے سورہ نجم نازل فرمائی ہے اللہ پاک نے اعلان فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى نبی پاک اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جو ہی سورت پاک نازل ہوئی اللہ دے پیغمبر حرام مکہ دے اندر بیت اللہ دے اندر تشریف لے آئے مشرقین مکہ سرداران قریش بیٹھے ہوئے نے اللہ دے پاک پیغمبر نے اس سورہ پاک دی تلاوت کیتی ہے معنی اور مفہوم تے مطلب دے حوالے دے نال بڑی جامع معنی تے وسیع و عریض سورت ہے اللہ تعالیٰ دے قرآن دی انتہائی اہم سورت ہے نبی پاک دی سچائی دی دلیل ہے سورت پاک وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى جس وقت اللہ دے پاک پیغمبر اس سورت پاک دی تلاوت کردیاں آخری آیت تے پہنچے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس آخری آیت دے اندر سجدے دا ذکر ہے اللہ دے پاک پیغمبر سجدے گر گئے نبی پاک اللہ پاک نو سجدہ کرن لگ پے بیت اللہ دے اندر بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے جتنے بھی مشرک کھڑے ہوئے سن انہاں نو پتہ ہی نہ چلیا قرآن دے الفاظ سن کے قرآن دی تاثیر اتنی ہے قرآن دے الفاظ وچ برکت اتنی ہے اللہ دے قرآن دے اندر رحمت اتنی ہے حدیث پاک دے اندر موجود ہے جتنے بھی مشرک کھڑے ہوئے سن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھ کے سارے دے سارے اللہ پاک نو سجدہ کرن سارے نے قرآن دی اس تاثیر نو ویکھ کے اللہ پاک نو سجدہ شروع کرنا جو ہی اللہ پاک نو سجدے چ گرے تے ایک نے اپنے متھے تے چانڈ ماری ایک ہی کر بیٹھے اے تے او نبی دی گل مان لئی اساں تے سجدہ کرنا ہی نہیں سی کلے اللہ نو اساں تے بتاں اگے جھکن والے زمین تے ایک کچھ جی آکھن لگا اوے کملے او ایڈے گر گئے او زمین تے سجدے کیتی پئے زمین تے گرے پئے اسی سردار ہو کے ہن زمین تے ڈگاں گے نہیں اسی بتاں اگے ڈگاں گے ایڈے کملے نے اپنے رب نو سجدہ نہیں کردے بتاں اگے ڈگے پئے اللہ نو سجدہ نہیں کردے پتھر دیاں مورتیاں اگے ڈگے پئے ایڈے کملے ایڈے پاگل آج بھی کئی لگے پھر دینے آندہ جی پہنچے ہوئے ہیں فلان جگہ تے تعظیمی سجدہ کر رہے ہیں نمازاں دی کوئی ضرورت نہیں کیڑی ضرورت ہے نمازاں پڑھیاں پڑھائیاں نے بخشے بخشایاں حضم بیت سرکار دی بیت ہو گئے ہون کیڑی ضرورت ہے نہیں ہو میرے عزیزو یہ کوئی چکر نہیں عملہ نال بخشین ہونی ہے جو ہی اینا لوگوں نے سجدہ کیتا پھر پچھتائے اساں تے بڑی وڈی غلطی کیتی ہے اساں تے بہت بڑی غلطی کیتی ہے اے خبر پھر مشرکاں دی پھیل گئی کہ مشرک بھی سجدہ ریز ہو گئے کئی خبری لگے ودے ہوندے نا خبری کوئی صرف خبراں لین ہوندے نے نبی پاک نے آیت پاک تلاوت کیتی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سجدہ کیتا انہاں مشرکاں نے بھی سجدہ کیتا کئی خبری ویکھ رہے سن اے خبر لے کے حبشے تک ہوائی اڈائی
خدائی کہ مسلمان ہو گئے نے سارے مکے دے مشرک سارے نے نبی پاک دے نال سجدہ کر لیا اے شودے جڑے گھر بار چھڈ کے گئے سن پردیس وچ رہنا کیڑا کوئی مطلب سوکھا ہوندا ہے اے سارے اوتھوں بھج جائے بھئی سارا مکہ مسلمان ہو گیا لہذا ہن تے سکون ہی سکون ہونا جو ہی انہاں مکے دی طرف سفر شروع کیتا کئی دنوں دے سفر تو بعد جو ہی مکہ پاک دے اندر پہنچے تے انہاں نوں آ کے خبر ملی ہے مسلمان کوئی نہیں ہوئے انہاں دے تے ظلم زیادہ ہو گئے نے اے تے مسلماناں نوں اس تو بھی زیادہ تکلیفاں دے رہے نے اے تے مسلماناں نوں اس تو بھی زیادہ پریشانیاں دے رہے نے رجب دے مہینے دے اندر گئے سن رجب شعبان تے رمضان 3 مہینے حبشے دے اندر رہن تو بعد چوتھے مہینے شوال دے اندر واپسی ہوئی ہے جو ہی ایتھے آئے نے کچھ لوگاں نوں جدوں پتہ چلے ایتھے ظلم نے کچھ لوگ تے لک چھپ کے اپنے اپنے رشتہ داراں تک پہنچ گئے اور کچھ لوگ پھر انجی واپس چلے گئے پھر انہاں ظالماں نے ظلم شروع کیتے اتنے ظلم کیتے حدیث پاک ابن سعد دے اندر ایک روایت پاک موجود ہے عورتاں وی نوں وی انہاں ظالماں نے نہ بخشیا اللہ تعالی دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک صحابی آئے نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا ہے اے دا نام ام شریک رضی اللہ عنہا ہے اپنے خاوند ابو اکر دے نال کلمہ پڑھیا تے مسلمان ہو گئی جو ہی کلمہ پڑھیا نبی پاک دے صحابیاں نے تے اسلام قبول کیتا اے دا خاوند دوڑ گیا ہجرت کر کے چلا گیا مدینے دی طرف تے اے عورت کلی رہ گئی اپنے گھر دے اندر اے دے خاوند دے رشتہ دار اے دے خاوند دے عزیز و اقارب یعنی سسرالی رشتہ دار اس عورت دے کول آ گئے آ کے کہن لگے کلمہ چھڑ دے ورنہ تینوں بہت زیادہ عذاب دیاں گے اسلام چھوڑ دے ورنہ تینوں بہت زیادہ تکلیفاں دیاں گے سیدہ ام شریک رضی اللہ عنہا کہن لگیاں جو مرضی ہو جائے میں اسلام نہیں چھوڑاں گی جو مرضی ہو جائے میں کلمہ نہیں چھوڑاں گی میں روایت پاک دے اندر پڑھیا انہاں ظالماں نے سیدہ ام شریک نو روٹی کھلائیے اور نال شہد پلایا شہد پلا کے ایک شریر جانور دے اوتے بٹھا کے ہاتھ پیر بن کے دھوپ تے ترپتی گرمی دے اندر اس جانور دے اوتے بٹھا کے ہاتھ پیر بن کے دھوپ دے اندر بٹھا دیتا شہد پلائیے رج کے اور روٹی کھوائیے تے پانی نہیں پین دیتا دماغ نو چڑھ گیا شہد اور تپے بٹھا دیتا پسینے نال سارا دن تپتی رہی بے ہوش رہی رات دے وقت لیا کے پھر کارج بند دیتا دوسرے دن اسے طرح کیتا تیسرے دن پھر اسے طرح کیتا 3 دنوں تو بعد اس ظلم کیتا ایک صنف نازک عورت تے اے اسلام اے قربانیاں تانوں مینوں دس رہیاں نے کدی دکھ آ جائے اسلام واسطے ایک رات بھی کدی بھکھے ستے ہوں اسلام واسطے کدی ایک دن بھی انج دی تکلیف اسلام واسطے اٹھائیے تساں تے میں اساں تے مسجداں نو سمجھے ہی کچھ نہیں اساں تے اسلام نو سمجھے ہی کچھ نہیں پہلے بیان کر چکا اسلام دی خاطر اپنے گھر چھوڑ رہے نے اسلام دی خاطر تکلیفاں 3 دن مسلسل سیدہ ام شریک نال اس طرح ہوندا رہیا اور پھر ویکھو جنہاں اسلام تے استقامت اختیار کی تھی اللہ فرماتا ہے الذین جنہاں لوگاں نے اپنے اللہ نو اپنا رب من لیا تتنزل علیہم الملائکہ پھر آسمان تو فرشتے انہاں تے رحمت اور برکت دیاں بارشاں لے کے نازل ہوندے پھر انہاں لئی جنتاں دے اعلان ہوندے نے غور کرنا اگلی بات ہے سیدہ ام شریک نو کہن لگے اسلام چھوڑ دے کلمہ چھوڑ دے ورنہ ظلم و ستم تے تکلیفاں جاری رہن گیاں تیسرا دن نے تے بے ہوشی دی حالت دے اندر پوچھن لگے دس ام شریک ہن تیرا رب کون ہے سیدہ ام شریک روایت پاک دے اندر آندے زبان تو بول نہیں سکدیاں انگل دا اشارہ کر کے آسمان والی اشارہ کیتا میں نہ بتاں نو اپنا رب نہیں من دی میں نہ بتاں نو اپنا مشکل کشا تے حاجت روا تسلیم نہیں کر دی میرا مشکل کشا تے
میرا رب صرف اللہ ہے انگل تی طرح انگل دا اشارہ کرن دی دیر ہے میں روایت پاک دے اندر پڑے آسمان تو ایک پانی دا ڈول آیا آسمان تو اللہ پاک نے پانی پلایا ہے اس عورت نو اپنی رحمت والا پانی پلایا ہے اس عورت نو اس عورت دیاں بے ہوشیاں ختم ہو گئی نے جو ہی ہوش آئی ہے زبان حال نال کہنے لگی ہے ربی اللہ او مکہ دے ظالموں جتنا ظلم کر لو جتنیاں تکلیفاں دے لو پھر بھی میرا رب میرا اللہ ہے پھر بھی میرا مشکل کشا میرا اللہ ہے روایت تاریخ ابن سعد دے اندر موجود ہے طبقات ابن سعد دے اندر روایت موجود ہے جتنے بھی لوگ اس عورت دے ظلم کر رہے سن جتنے بھی لوگ 3 دن تک اس عورت نو بن کے مارتے رہے نے جتنے بھی لوگ اس عورت نو تکلیفاں دے رہے نے اس کرامت نو ویکھ کے اس اللہ دی رحمت نو ویکھ کے سارے کہن لگے نشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ دا اعلان دے ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون سارے دے سارے معجزہ اور کرامت ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو اے وے اسلام اسلام پہلے مشکلات منگدہ ہے تکلیفاں ہونیاں نے انہا مال اسری یسرا فإنہا مال اسری یسرا انہا مال اسری یسرا اسر آئے گی پہلے تنگی آئے گی پہلے پھر آسانیاں ہونگیاں مشکلات ہونگیاں پھر آسانیاں ہونگیاں اپنے آپ نو اسلام نال جوڑو آسانیاں ہی آسانیاں نے اپنے آپ نو قرآن نال جوڑو آسانیاں ہی آسانیاں اے وے سیرت النبی صلی اللہ علیہ وسلم 3 دن تک ظلم کر دے رہے اس عورت تے بولیا نہیں جا رہا انگل دے اشارے نال کیا میرا رب میرا اللہ ہے اللہ نے آسمان تو پھر پانی بھیج گئے جے دنیا والے نو پانی نہیں نہ پین دے رہے اللہ اوہی اللہ اج بھی جیندہ ہے اوہی ساڈا اللہ ہے جس جڑا اس شریک دا اللہ سی اللہ انہوں پانی پلا سکتا ہے تواڈے دکھ بھی اللہ ٹال سکتا ہے پہلے رب نال وفا کر کے ویکھو تے صحیح پہلے رب نال محبت کر کے ویکھو تے صحیح پیار کر کے ویکھو تے صحیح یوں ہی اے ظلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھے دوبارہ ہجرت حبشہ دا آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کرام کو اجازت دے دی تھی اے ظلم آپ تو برداشت نہیں ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ فرماتا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ الرَّحِيمٌ میں پیغمبر ایسا پیغمبر بھیجے جس پیغمبر تو اس امت دا دکھ تے اس امت دی تکلیف برداشت ہی نہیں ہوندی نبی پاک تو دکھ برداشت نہ ہویا آپ صلی اللہ علیہ وسلم نے دوبارہ پھر اپنے صحابہ کرام نو ہجرت حبشہ دی دعوت دے دیتی ہے ہون اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے 80 یا 83 صحابہ کرام نے اور 19 عورتوں نے 100 دے قریب اے مسلمان حبشہ دی طرف ہجرت کر رہے ہیں جو ہی حبشہ دی طرف ہجرت کر کے مسلمان پہنچے ہون کافران دے میدان ہے جو کھلبلی مچ گئی ہے کافر پریشان نے کہ یار مسلمان پہ پھیل دے جا رہے ہیں انہاں اپنی میٹنگ کی تھی میٹنگ دے اندر 2 عقل مند تے سیانے تے دنا آدمین دا انتخاب کیتا ایک دا نام ہے عمرو ابن عاص جو کہ بعد دے اندر کلمہ پڑھ کے نبی پاک دے صحابی بن گئے اور دوسرے دا نام ہے عمارہ بن ولید انہاں 2 بندیاں نو روانہ کیتا چمڑے اور بہت زیادہ تحفے دے کے حبشے دی طرف روانہ کیتا تسی جانا ہے حبشے دے علاقے دے اندر حبشہ دے بادشاہ دی دعوت کرنی ہے تے اے تحفے تحائف پیش کرنے نے تحفے تحائف پیش کر کے پھر اس بادشاہ نو آگاہ کرنا ہے اے جڑے مسلمان ایتھے آئے ہوئے نے اے بے دین ہو گئے نے انہاں نے اپنے باپ دادے دے دین نو چھوڑ دیتا انہاں نے اپنے باپ دادے دے احکامات نو چھوڑ دیتا لہٰذا انہاں لوگاں
نو اپنے علاقے چ نہ رہن دے انہاں لوکاں دی کوئی بات تسلیم نہ کری ورنہ تیرے علاقے چ بھی خون ریزی ہو جائے گی تیرے علاقے اندر بھی فتنے آ جان گے تیری سلطنت امن والی سلطنت یہ انہاں لوکاں نو تو سلطنت دے اندر جگہ دے دیتی اے لوگ ایتھے خون ریزی کرن گے بھائی بھائی دا نہیں رہے گا لڑائی جھگڑے رہن گے انہاں نے بادشاہ دے دربار دے اندر آ کے تحفے تحائف دیتے ہیں تحفے دے کے کہن لگے اے فتنے باز لوگ نے انہاں تو بچ کے رہنا ہے سیدنا جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چچا زاد بھائی نے انہاں دی امارت دے اندر اے صحابہ کرام گئے ہوئے نے بادشاہ نجاشی نے اپنے دربار وچ بلایا پوچھا جعفر کی لین آئے ہو تے کیویں آئے ہو سیدنا جعفر نے ساری اسلام تو پہلے دی تاریخ بیان کی تھی کہ اسی پرا ایک دوسرے تو لڑدے سا پرا دا دشمن سی ماں پیو اولاد دے اولاد ماں پیو دی دشمن سی اپنی دھیاں نو زندہ درگور کردے رہنے لوگ اتنا ظلم و ستم کردے سن تے ہون اسی جڑے 100 بندے آئے ہیں نا کوئی کسے قبیلے دے کوئی کسے قبیلے دے کوئی کسے علاقے دے کوئی کسے علاقے دے تے اسی تے ایک دوسرے تو جان دینے اے آندے نے فتنے پھیلانا ہے اسلام ایک ایسا خوبصورت دین ہے ایک کمبے قبیلے تے برادریاں نہیں ویندا اے حق نو ویندا سچائی نو ویندا جعفر بن ابی طالب کہن لگے بادشاہ ویکھتے صحیح نا کالے گورے سب برابر نے سب ایک صف وچ کھڑے ہوندے نے اسی تے ایک دوسرے نو بھکھیا نہیں ویکھ سکدے مسلمان تے اسلام دی تعریف ہی ہے کہ مسلمان کسے مسلمان نو دکھی نہیں دیکھ سکدا ایتھے تے بڑے بڑے ظلم ہو جان کئی نسلاں تو ساڈیاں دشمنیاں چلدیاں آ رہیاں سن ایتھے تے جڈے مرضی کوئی غلطی کر بوے شام نو پھر صلح کر لئی دی ساڈے اندر تے امن آ گیا سکون آ گیا جو ہی جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ نے اے خطبہ پیش کیتا نا تے او بادشاہ کہن لگا اے تے لڑائی جھگڑے والے ہے ہی کوئی نہیں اے تے ٹھیک نے ویکھو کئی کمبیاں قبیلیاں دے آپس وچ ایک دوسرے تو جاناں دین ڈے نے اسلام لے آئے نے لہذا انہاں نو کچھ نہیں آکھنا جاؤ جی ہن کافر پریشان نے عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں اسلام قبول نہیں سی کیتا تے اسلام دے خلاف سازشاں انج ذہن وچ اوندی رات میں ستا نہیں ساری رات جاگدا رہیا میں سویرے کی کرنا آندے نے رات انہاں وزیراں مشیراں نو نا میں تحفے تحائف دتے سویرے پھر مینوں بادشاہ دے جڑے دربار وچ پیش بھی کرنا ہے تے میری حمایت کرنی ہے گل گل سنوانی ہے میری یوں انہاں نو میں تحفے تحائف جو مکے چوں آیا سا سارے دے دتے خالی ہو گیا میں سویرے پھر میں دربار جا گیا وزیر مشیر سارے میرے نال سن وہ کہن لگے شاہ صاحب انہاں دی بات تے سنو انہاں دی بات اے رات نویں ایک کل گل رہ گئی سی جڑی گل لے کے آئے نے ہن اصل گل ہے او تے سنو نجاشی بادشاہ کہن لگا جی دسو عمرو بن عاص کہن لگے اے نجاشی تو عیسائی ہیں عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ گئے اور جتنے بھی مسلمان آئے ہوئے نے اے عیسیٰ علیہ السلام دے دشمن نے اے عیسیٰ علیہ السلام نیاں گستاخیاں کر دے نے اے عیسیٰ نو اللہ دا بیٹا نہیں من دے بلکہ اللہ دا بندہ من دے نے تے اللہ دا محتاج من دے نے لہٰذا انہاں نو بلا کے لیا انہاں نو پوچھ عیسیٰ دے بارے کیا خیال ہے عیسائی بادشاہ حیران ہو گیا واقعی عیسیٰ دے گستاخ ساڈی سلطنت تے ساڈے ملک وچ رہندے پین جویں اکثر جگہ تے ایویں گستاخی دا فتوی اے ولیاں دے گستاخ نے اے بابیاں دے گستاخ اے تے بابیاں نو مندے ہی کچھ نہیں اے تے نبی پاک نو اپنے وڈے بھرا کو نعوذ باللہ مندے نے ایمان نال دسو اج یہ مسئلہ تے حل کریے جمعے کدی تسی ایک بندہ جمعے کھڑا ہو جائے جن نے کدی کسے بندے کو لے سنیا ہوئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈے وڈے بھرا کو کدی سنیا کیوں نہیں مولویاں دا منہ بند کر دے کیوں نہیں مولویاں دی زباناں بند کر دے یار اسی سارے مسلمان نہیں بیٹھے جمعے اتنی دیر ہو گئی ہے اے 11واں جمعہ اج الحمدللہ نبی پاک دی شان پاک تے کوئی ایسا جمعہ یا تقریر ہے جدے وچ الحمدللہ کسی اہل حدیث عالم نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام لیا ہوئے تے درود نہ پڑھیا ہوئے اے درود دے منکر نے اے فلاں چیز دے منکر نے اے فلاں چیز انہاں آکھیا جی اے عیسیٰ علیہ السلام دے منکر نے من دے ہے ہی کوئی نہیں جویں اکثر سانو کہا جاندے ولیاں دے منکر نے فلانے دے منکر نے فلانے دے کیڑے دے منکر ہاں اسی کسے دے منکر نہیں ساری اللہ دی مخلوق اللہ دی محتاج ہے اللہ ہی سارے دا حاجت روا اور مشکل کشا ہے اے ساڈا عقیدہ ہے نبیاں دا شان اور عزت اور احترام برحق کے نبیاں دی عزت تو ساڈی عزت بھی قربان ہے ساڈی
ساڈی جان بھی قربان ہے ولیاں واسطے ساڈی جان قربان ہے ولی ہون ولے تے نہ ہون ولے مار دینے ولی نے ویندے نہیں تسی کہ روز اخبار تے نت نیا کیس آیا ہوندا ہے سکینڈل آیا ہوندا ہے روز ویڈیو وچ نت نیا سکینڈل آیا ہوندا ہے اے جی جعلی ہو گیا پہلے 10 سال اصلی رہیا 20 سال اصلی رہیا جدوں پھڑیا گیا جعلی ہو گیا کیوں ایس دل وچوں نکلو صحابہ کرام نے کدی بیعتاں نہیں سن یہ تے بیعت ہوئے آسی فلاں صحابی دے بیعت ہوئے آسی فلاں صحابی دے انج کوئی ہویا ایک امیر ہوندا سی او دی سارے بیعت ہوندے سن او دی گل مردے سن اللہ اور اس دے رسول دے احکامات دے مطابق جدوں حضرت عمر رضی اللہ عنہ امیر مقرر ہوئے نا حضرت عمر کہن لگے دسو کی کرو گے کنج میری اطاعت کرو گے کنج میری گل منو گے ایک بی بی کھڑی ہو کے کہن لگی عمر جڑی گل اللہ تے او دے رسول دے تابع کریں گا او دی اتباع اور اطاعت کریں گے جڑی اللہ اور اس دے رسول دے گل تیری خلاف ہو گئی پھر ایک تلوار فیصلہ کرے گی تلوار فیصلہ کرن گی اتھے مولویاں دا اپنا دین ہے اپنی مرضی ہے جنج مرضی کیتی ہوں انج نہیں چلے گا انج نہیں ہوئے گا جنوں مرضی گستاخ بنائی ہون جنوں مرضی پیروکار بنائی ہون ایک تسی ویکھو ایک بندہ 5 وقت دا نمازی ہے سفید پوش داڑھی اللہ دی قسم کل میں ایک مولوی دی تقریر سنی ہے وہ آندا جی میرے کول پیر صاحب تقریر کر رہے ہیں اے ویڈیو نیٹ تے موجود ہے پیر صاحب تقریر کر رہے ہیں تقریر کی کر رہے ہیں جی آندا جی ایک میرے کول بندہ آیا کہندا ہے حج دے مناسک مینوں نہیں پتہ میں حج تے جانا وا مینوں دعاواں نہیں ہوندیاں کتھے کیڑی دعا پڑھنی ہے میں کی کراں پیر صاحب پتہ کی مشورہ دین لگے آندے نے میں انہوں آکھیا کچھ بھی نہیں آندا آندا جی کچھ بسم اللہ بھی نہیں آندی آندا جی بسم اللہ بھی نہیں آندی آندا جی میں انہوں آکھیا تو وابیاں نوں گالاں کڈی رکھیا کر اے میں حقیقت اس طرح تیرا حج ہو جائے گا اے دین ہے اے اسلام ہے سمجھو انہاں مولویاں نوں اے دین دے ڈاکو ٹھیکیدار بنے پھر دے نے علماء دین دے چوکیدار نے ٹھیکیدار نہیں کسے نوں اے جرات نہیں فلانے نوں گالاں کڈی رکھ اے دین ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے سامنے بیٹھے ہوئے نے تے ایک کافر ابو بکر نوں گندیاں گالاں کڈن لگا ابو بکر سن دے رہے آخر کتنی دیر برداشت کر دے ابو بکر کہن لگے جو تو منوں کہہ رہے ہیں نا انج تو ہوویں انی کو بات کی تھی ابو بکر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک سرخ ہویا اور آپ اس مجلس وچوں بیٹھ کے چلے گئے اٹھ کے کافر گالاں دیندا رہیا حضرت ابو بکر صدیق کہن لگے اللہ دے پیغمبر کافر میری ماں بہنے کر دیتی ہے گالاں کڈدا رہیا تسی چپ رہے ہو میں چپ رہا ہوں جو ہی میں آکھیا کہ جویں تو مینوں کہہ رہے ہیں انج ہوویں تے تسی اٹھ کے چلے گئے ہو میرے نال ناراض ہو کے وجہ کی سی آپ نے فرمایا ابو بکر اللہ نے فرشتہ بھیجیا سی جڑا تیری طرفوں جواب دے رہا سی تینوں ضرورت کیڑی سی جواب دین اسلام تے گالی دا جواب دین تو بھی روکدا ہے تے امت دے رہنما نے جڑے سکھاندے نے فلانے نوں گال کڈیا کر یہ سارے کٹھے ہو کے نا تحفے طائف دین لگے یہ میں آج کل بھی ایویں مولویوں دے خلاف پیش ہو جان گے ڈی سی او صاحب کمشنر صاحب فلانے صاحب ایجنسی والے صاحب اے جی مولوی ایویں گالاں کڈدا ہے انج کردا ہے اونج کردا ہے ڈرامے بازیاں یہ سارے پیش ہو کے کہن لگے انہیں بلا لیا سیدنا جعفر بن ابی طالب رضی اللہ عنہ سیدہ ام سلمہ رضی اللہ عنہا کہندیاں نے طبرانی شریف دے اندر موجود ہے اسی مشرکین مکہ دے ظلم تو اتنا پریشان نہیں سان جتنا انہاں دے الزام تو پریشان ہو گیا کہ الزام بہت بڑا لگ گیا ہے نجاشی دے ملک دے اندر او دی سلطنت دے اندر اسی رہ رہے ہاں تے اس نجاشی دے نبی دا سانو گستاخ کیا جا رہے ہیں سیدہ ام سلمہ فرمانیاں نے اسی بڑے پریشان ہو گیا ہون نہیں بچ دے ہون ساڈی خیر کوئی نہیں سیدنا جعفر بن ابی طالب کہن لگے پریشان نہ ہو پریشان نہ ہو اوہی گل کرانگا جڑی گل اللہ تے او دے رسول نے سکھائی ہے اللہ تے او دے رسول دی خاطر ملک چھوڑایا علاقے چھوڑایا گھر بار چھوڑایا تے ہون اے ہوئے کہ میں جھوٹیاں موٹیاں تعریفاں بیان کراں انج نہیں ہوئے گا جان جاندی ہے چلی جائے جو قرآن کریم نے سیدنا عیسیٰ علیہ السلام اور سیدہ مریم دا تذکرہ کیتا ہے اوہی اللہ دے قرآن دی تلاوت کرا
کراں گا۔ جو ہی سیدنا جعفر بن ابی طالب رضی اللہ عنہ آ گئے تے آ کے کہن لگے وذکر فی الکتاب مریم وذکر فی الکتاب مریم وذکر فی الکتاب مریم۔ اللہ دے قرآن دی تلاوت شروع کیتی ہے، اللہ دے قرآن دی آیات نو پڑھنا شروع کیتا ہے۔ حدیث پاک دے اندر موجود ہے، رب دی کتاب دے اندر اللہ دے قرآن دے اندر اتنا اثر موجود ہے، اتنا اثر موجود ہے۔ نجاشی بادشاہ جڑا غصے نال لال پیلا ہویا سی، اللہ دے قرآن دی تلاوت سن کے اکھاں وچوں آنسو بہا رہا سی۔ میں اج روایت پاک دے اندر پڑھیا ہے، اتنا رویا قرآن سن کے، اتنا رویا کہ اودی داڑھی تر ہو گئی آنسواں دے نال۔ سارے درباری، سارے وزیر تے مشیر اللہ دے قرآن دی آیات نو سن کے، اللہ دے قرآن دی آیات دی تاثیر ویکھ کے پورے دربار دے اندر رون دی آوازاں آ گئیاں نے، اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے۔ اے رب دا قرآن ہے، جگہ جگہ سنا دیو۔ رب دا قرآن ہے جڑا دکھاں تو نجات دلاندا ہے، اے رب دا قرآن ہے جڑا پریشانیاں تو نجات دلاندا ہے، اے رب دا قرآن ہے جڑا کفر کافراں نو وی روا دیندا ہے۔ محترم سامعین کرام، نجاشی بادشاہ نے زمین تو تنکا اٹھایا، تنکا اٹھا کے کہن لگا اس تنکے جتنی بھی اس بندے نے کوئی غلط بات نہیں کی تھی، جو جو انہیں آکھے ہے صحیح آکھے ہے، حق آکھے ہے۔ مشرکین نو کہن لگا جاؤ چلے جاؤ میرے دربار وچوں، آج تک میرا اصول عدل انصاف ہے رہے ہے۔ جڑا بندہ کسی نو تکلیف دیندا سی اونوں او دے برابر تکلیف دتی جاندی سی۔ مثلا کسی نو ایک تھپڑ مارے ہے اونوں ایک تھپڑ ماریا جاندا سی بدلے دے اندر، لیکن مسلماناں نے جڑا قرآن پڑھ کے سنایا ہے اے دی برکت دے نال، اے دی رحمت دے نال جڑا بندہ انہاں عظیم لوگاں نو ایک تھپڑ مارے گا اونوں ڈبل سزا ملے گی، جڑا انہاں نو ایک دکھ دے گا انہوں دو دکھ ملن گے، جڑا انہاں نو ایک تھپڑ مارے گا انہوں دو تھپڑ وجن گے۔ انہاں دی عزت کرنی ہے، انہاں دی حفاظت کرنی ہے۔ محترم سامعین کرام، حبشے دے اندر مسلمان رہ رہے نے اور اللہ پاک نے مکے تے بھی اپنی رحمتاں نازل فرما دیتی۔ ادھر مکے دے اندر بھی بہاراں لگ گئیاں۔ کس طرح؟ سیدنا حمزہ رضی اللہ عنہ انہاں دناں وچ اسلام قبول کر لیا، انہاں دناں دے اندر مسلمان ہو گئے۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شکار کر دے سن، شکاری سن، ٹائم ہو گیا، شکاری سن، شکار کر دے ہوندے سن۔ اے انشاءاللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا اسلام لے آنا، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا اسلام لے آنا، اس تو علاوہ کئی واقعات کئی اسباق ذہن وچ رکھے ہوئے سن، لکھ کے رکھے ہوئے سن، لیکن ٹائم سوئی جڑا نا اینا کڑی لا دیتی انتظامیہ والے نے، تو انشاءاللہ العزیز اس ٹائم دی پابندی کر دیں۔ میں نعت پاک دے پچھلے جملے بھی سنانے سن، دو جملے نہیں سنا سکیا، انشاءاللہ اگلے جمعے ساریاں باتاں بیان کرانگے۔ نعت دے جو دو جملے پڑھ دیں انشاءاللہ پھر اپنے ٹائم دی پابندی کر دیں۔ زلفاں حسین حسن چہرہ کمال لوگو، زلفاں حسین حسن چہرہ کمال لوگو، سارے جہان زلفاں حسین حسن چہرہ کمال سونا، سارے جہان وچوں آمنہ دلال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، تک چہرہ کلمہ پڑھ گئے، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، دو جگ تو نرالا حسن و جمال سونا،
زلفاں حسین حسن چہرہ کمال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا زمین و آسمان وچ زمین و آسمان وچ تک لے دوہاں جہاں وچ زمین و آسمان وچ تک لے دوہاں جہاں وچ محبوب کبریا دی کوئی نہیں مثال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا جے ڈھونڈنا ہے نبی نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو ابو بکر مصطفیٰ دے ہر جاتے نال ہونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا تے قدماں دی کھڑکھڑاہٹ جنتی بھی سن دے حسن قدماں دی کھڑکھڑاہٹ جنتی بھی سن دے حسن طیبہ دی گلیاں اندر طیبہ دی گلیاں اندر جدوں تردا بلال ہونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا